ایہہ شیطان ای کلا شیطان تے نہیں، کجھ لوک وی شیطان ہوندے نیں۔ کجھ ایسے لوک شیطان، ایسے اعلیٰ درجے دے ہوندے نیں، جنہاں نوں ویکھ کے شیطان وی آہندے نیں، آ گئے استاد محترم آ گئے، ہیں، پیر آ گئے جی، ساڈے مرشد آ گئے۔ ایسے شیطان، کئیاں رشتے داراں دے وچ، کئیاں سجناں دے وچ ایسے شیطان لوک پائے جاندے نیں کہ جنہاں دا کم ای صرف ایہہ ہوندا اے کہ رشتے داراں دے وچ شیطانیاں کر کے لڑائیاں پوانیاں، اوہناں نوں آپس دے وچ لڑانا، تماشے بنانا اے۔ اوہ ایہو جیہاں بندیاں دا صرف کم ایہہ ہوندا، کسے دے سامنے ہون گے نا تے اوہنوں پئے آکھن گے، یار توں بندہ ٹھیک اے، فلانا تے انج کیویں کراواں، بندہ ہے ای نہیں چنگا۔ اور اوہدے سامنے جا کے تے آکھن گے، یار تیرے بارے اوہ انج، ایہو جیہے شیطان ہوندے نیں۔ ہن اپنے نیڑے تریڑے ذرا گھٹ کے بنا کے جھاتی مارو، تہاڈے نیڑے کوئی شیطان تے نہیں بیٹھا؟ ہاں، ایہو جیہے بندے جتیاں دے حقدار ہوندے نیں۔ ایہو جیہاں کولوں شیطان وی پناہ منگدا، مہاراج میں تہاڈے اڑے چڑھ گیا، تسی تے میرے وی استاد پائے گئے او، میرے وی گرو او۔ ہیں؟ او یقین کرو، میں بڑی واری ویکھیا، ایہو جیہے بندے نا شیطانیاں کر کر کے نا، سارے زمانے دیاں کرتوتاں کر کر کے، ہیں، زمانے دے سارے لچھن کر کر کے نا تے اینڈ تے حاجی بن جاندے۔ اللہ بچائے اینڈ تے حاجیاں کولوں۔ ایہہ سارے زمانے دیاں کرتوتاں کر کر کے اینڈ تے حاجی صاحب جی۔ او جے میں ایہہ گل آہنا کہ اگر تہاڈیاں کرتوتاں سدھیاں نہیں نا پترو، تے جنے مرضی مکے دے حج کر آؤ، بھاویں پیدل ٹر ٹر کے جاؤ، مکے دے حج صرف نا تہاڈا سیر سپاٹا ای اے، حج کسے کم کوئی نہیں جے تہاڈیاں حرکتاں نہ بدلن۔ او جے تساں شیطانیاں نہیں چھڈنیاں، غریباں دا حق کھانا نہیں چھڈنا، ہمسایاں نوں ستانا نہیں چھڈنا اے، مزدوراں دا حق کھانا نہیں چھڈنا، دو نمبری کرنی نہیں چھڈنی تساں، تے تہاڈا حج کسے کم نہیں، صرف سیر سپاٹا ای اے تہاڈا۔ اور میں واضح طور تے گل آہنا کہ جے تہاڈی نماز تہانوں ایہناں لچھناں توں، بھیڑیاں کماں توں، بے غیرتیاں توں نہیں نا روک سکدی، تے اوہ نماز، تہاڈی نماز کسے کم نہیں، اوہ مسیت دے چکر ای نیں، صرف ورزش ای اے۔ تے متھے لگیا محراب جیہڑا اے نا، اوہ نمازاں پڑھ پڑھ کے، سجدے کر کر کے جے تہاڈی نماز نے تہانوں بندہ نہیں نا بنایا، تے اوہ متھے محراب نہیں، متھے کالک اے تہاڈی۔ گلاں میریاں کھریاں نیں، بڑیاں کوڑیاں لگدیاں نیں۔